بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 30 روزے ہو گئے اللہ کیتے، تے 20 تاریخ ہو گئی، جمعے دا دن ہے۔ باقی اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے، جمعہ اج لازمی پڑھیا ہے، ماہ رمضان دا آخری جمعہ ہے۔ پچھاں زندگی اچ پتہ نہیں، زندگی رہی تے فیر انشاءاللہ فیر شروع رہواں گے کم نوں۔ باقی جمعہ ضرور پڑھیا اللہ تعالیٰ۔ باقی ساڈے طرفوں سب نوں جیہڑا نا، پہلے ایڈوانس ہی سب جتھے جتھے وی مسلمان ہیں، سب نوں عید مبارک ہووے۔ تے جنہاں بھراواں نے روزے رکھے، انہاں نوں وی خاص کر روزیاں دی وی مبارک ہووے۔ تے اللہ تعالیٰ نے ریٹ پچھاں گے کہ ریٹ کی حساب کتاب ہے، ٹھیک ہے۔ لالا جی، السلام علیکم۔ لالا جی، کی ریٹ ہے ٹماٹر؟ آج جناب وہ 400 روپے دھڑی، وی آئی پی 450 روپے دھڑی۔ ٹھیک ہے، ٹھیک ہو گیا۔ باقی ہولے مارے کا نہیں پتا۔ ہاں، ایہہ تاں کوئی پتہ نہیں۔ بہترین جیہڑے نا 400، 450، 400، 450 جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا اوہ ریٹ ہیگا۔ ایہہ بند گوبھی کی ریٹ ہے؟ 150 روپے دھڑی۔ یعنی کہ اجے تاں تقریباً جیہڑیاں دو چیزاں پچھیاں نیں، ایہہ نارمل ریٹ تے ہے۔ اگے ہور چیزاں دا وی انشاءاللہ ریٹ پچھاں گے کہ ہور چیزاں کی کی۔ ہاں، 16 پانجے 100 روپے دے۔ کنے دا پانجا پایا ہے؟ 30 روپے پانجا۔ لیکن بڑی گل، اگے مٹر ہے نا، مٹراں the rate پچھیے کہ مٹر۔ میری جان، کی ریٹ ہے مٹر؟ ہیں؟ 600؟ بڑا ریٹ ماریا اج تاں۔ او تہاڈا بھلا ہووے، کتنے ظالم لوگ ہن۔ دیکھو جی، اج مٹراں the rate اتنا بتایا ہے نا، 600، 800، 600، 800 روپے، یعنی منڈی وچ ریٹ ہے۔ تسی حساب لا لو۔ اور انشاءاللہ کوشش کرنے ہیں۔ سر، چقندر کی ریٹ ہے؟ 250۔ چائنا گاجر ہے؟ چائنا گاجر، چائنا گاجر، چائنا گاجر۔ جیہڑی بند گوبھی نا، اوہ صرف 150 روپے ہے، ٹھیک ہے نا؟ اچھا، اج کچھ چیزاں دے ریٹ بڑے ودھے ہیں، ٹھیک ہے نا؟ دھنیے دا بہت زیادہ ریٹ ہے، دھنیا تسی حساب لا لو کہ کی ریٹ ہے۔ سر، کی ریٹ ہے؟ کنے دی؟ کم چڑھ گیا ہے؟ اچھا۔ لو جی، دھنیے دی پہلی ساڈے کول خبر آئی ہے 1500، 2000۔ ایہہ دھنیے دی خبر آئی ہے، دھڑی دی۔ تے چلو، باقی اگے انشاءاللہ کوشش کرنا۔ پالک ہے۔ واہ بھئی واہ۔ دیکھو تسی سنو کنے کنے ریٹ ہے۔ اج چاند رات ہے نا، چاند رات نوں ایہہ ریٹ ہے۔ اللہ، کنے دا؟ 500 روپے دا، ٹھیک ہے۔ بینگن تاں تقریباً اوہی ریٹ ہے، لیکن کوئی گل، کریلے لے، 1200 روپے کلو۔ 1200 دھڑی۔ ہاں، اوہ تے لٹیریا، اج لٹنا نہیں ہے، لٹنا نہیں لٹیرے۔ باقی تے چھوٹے کی ریٹ ہے بند گوبھی؟ 200، 150، 200، 150۔ میں کہیا سر، کی ریٹ ہے بھنڈی؟ بھنڈی 500۔ بھنڈی the rate تھلے آیا ہے، بھنڈی the rate تھلے آیا ہے۔ دوسریاں چیزاں دا جیہڑا ریٹ ہے نا، کچھ چیزاں the rate اتے گیا ہے۔ دھنیا لالا، کی ریٹ ہے ایندا؟ ٹینڈیاں 300، گھیا؟ گھیا 700۔ ایہہ تقریباً اوہی ریٹ کھڑے نیں۔ گھیا، بھنڈی، ٹینڈیاں، ایہناں دا اوہی ریٹ ہے۔ تے ایس ٹائم اج کچھ سودے بہت گھٹ آئے نا، کیونکہ لوگ چلے گئے، اوہدی وجہ توں فیر جیہڑا اکا دکا ہے نا، لٹدے پئے نیں جیویں لٹن۔ لالا، کچنال کی ریٹ ہے؟ 2000 دی دھڑی۔ بینگن؟ بینگن 250۔ لو جی، 400 دا۔ ایہہ بن گئی افیم۔ 500 روپے دھڑی، میتھی 500 روپے دھڑی۔ ایہہ حالات ہے ایس ٹائم منڈی دا۔ کسے وقت وی ایہہ کم وکھا سکدے، ٹھیک ہے نا؟ اوہ دھنیا سی جیہڑا 250، 300، 400 اینج دے، لیکن اج تسی ویکھ لو، کیوں کہ اج ایہناں کہنا بھئی چلو لٹو۔ کھیرا وی 250 ہو گیا جی۔ ہیں؟ لو، کل باقی کھیرا 250۔ 200 روپے۔ شملہ 1000۔ ہائے ہائے ہائے، واہ بھئی واہ۔ شملہ 1000۔ ہاں جی، لے جاؤ، لے کے نہیں گئے۔ کل 100 روپے دھڑی شملے دے ترلے کیتے گاہکاں نے۔ 20 روپے کلو کل شملہ نکلی آ تے اج 1000 دی 5 کلو۔ منتاں کر کے۔ ایسی گل، کل 20 روپے کلو نکلی آ، 200 روپے کلو کر دتے۔ ایہہ جی منڈی۔ ٹینڈیاں؟ ٹینڈیاں جیہڑیاں جی 250 دیاں 5 کلو۔ 250 دیاں 5 کلو، ٹھیک ہو گیا۔ ٹینڈیاں تاں ٹھیک ہے نوارے دیاں۔ گاجراں ویچیاں جی، ایہہ 150 دیاں 5 کلو۔ اچھا، 150 دیاں 5۔ تے بینگن؟ بینگن؟ 600۔ بینگن 600 روپے۔ بینگن 600، کھیرا 200۔ ایہہ حساب لا لو کہ کئی چیزاں یکدم اتار چڑھاؤ کردیاں پئیاں نیں۔ کوئی کدھرے دی کدھرے مہنگی ہے، ٹھیک ہے نا؟ باقی چلو ٹھیک ہے، فیر وی جیہڑا نا کوشش کرنے آں، ساڈا کم ہے ہر چیز the rate پچھنا، جیہڑیاں چیزاں ہیں۔ چھوٹے بھائی، اج کی وٹا پایا ہے؟ اج لا 400۔ ایہنوں کہندے لٹیرے۔ اج خوب دیہاڑی مارن گے، ٹھیک ہے نا؟ تے پیاز 60 روپے کلو، یعنی کہ کل 250، اج 300، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ سمجھو کہ راتوں رات اوہناں خریدیا، کل 12 وجے بولی ہونی سی، اوہناں نے رات نوں خریدیا، اج 60 روپے ہو گیا۔ ٹھیک ہے، کہ اوہناں دا گھٹیا۔ آلو 100 روپے دھڑی، یعنی کہ ایہہ ویکھ لو تسی، حساب لا لو کہ ایتھے کوئی چیز نہیں پتہ لگدا ودھن لگیا۔ اوتھے سارے مہنگے ہو گئے۔ ہاں جی، میں کہیا سر کی ریٹ ہے دوسری ادرک؟ 280، ایہہ روزانہ دی بنیاد، ایہہ تاں اوہی ریٹ چلدی پئی۔ تے ایہہ لال تھوم ہرنائی دا، تے جیہڑا چائنا تھوم ہے، اوہ 500 روپے، ٹھیک ہے نا؟ کیونکہ ایہدے وچ وی دو تن نسلاں۔ تے سر دیسی دا کی ریٹ ہے؟ دیسی 200 روپے کلو، موٹا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ جیہڑا نا، ایہدے وچ تھوڑی ورائٹیاں ہوندیاں دو چار جیہڑا نا، اوہ سانوں پچھنا، ہرنائی دا ہو گیا، اک لال تھوم ہوندا ہے، اوہدا وکھرا ریٹ ہوندا ہے، ٹھیک ہے نا؟ اج اک میں کہیا سر اج کی وٹا پایا ہے؟ اج پٹھے۔ ہاں، ایہہ مینوں آندی آواز پئی ہے جی، 1000 روپے دھڑی۔ 500؟ چلو، بڑی اچھی گل ہے، بڑے سو۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ایہہ حالات۔ چھوٹے، کریلا کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ ہاں، اج کی ریٹ بتا چھڈ۔ تے بینگن؟ اوئے ہوئے ہوئے۔ اج کئی چیزاں دے بڑے ریٹ ہوئے نیں، بہت زیادہ ریٹ ہوئے۔ ہائے، اج ویکھ لو، ایہہ حالات ہن تقریباً ساریاں۔ 250 روپے کلو ہے، بڑے مہنگے۔ ہیں؟ دھنیا 1500 دی دھڑی، میتھی 500 دی دھڑی۔ واہ بھائی واہ، ایہہ ہے حالات، ٹھیک ہے نا؟ ایہہ عید، ایہہ کہندے نیں عید اسی کما رہے ہاں، ایہہ عید کما رہے ہاں۔ ایہہ عید کمان دا جیہڑا نا طریقہ کار ویکھ لو، ٹھیک ہے نا؟ ایہہ ایسے ماشاءاللہ مسلمان ہن، عید کمان دا طریقہ ویکھ لو۔ یکدم کتھے دی کتھے جیہڑا نا ہر چیز دا جیہڑا نا اوہ ریٹ کتھے دی کتھے چلے گئے۔ ایہہ حالات ہن۔ دکھا رہے ہیں بھئی مسلمان کیسا کم کر رہے ہیں، ٹھیک ہے نا؟ کتھے دی کتھے ریٹ جا رہے ہیں، کیویں دی کیویں جا رہے ہیں۔ اک بندے نے پچھیا، صبح کی آندیو کی ریٹ وکیا دھنیا، تے فیر ہن کی ریٹ وے؟ دھنیا؟ ہاں جی۔ دھنیا۔ ہن 2000 ہے۔ راتی دھنیا وکیا 8000 دا من۔ 1000 روپے راتی وکیا۔ چلو، 1000، ہن تے 1000 لگ گیا نال۔ ایہہ حالات ہے۔ اگے نیمبو دا پتہ کریے کہ نیمبو دا، لالا نیمبو کی ریٹ ہے؟ نیمبو دا وی ریٹ ودھیا ہے۔ نیمبو جیہڑا، نیمبو 500 جیہڑا نا، نیمبو جیہڑا اج 500 ہے۔ باقی بس اک ادھی سودا ہے جیندا ریٹ گھٹیا سی۔ اک توری جیہڑی ہے، کسے نے بھنڈی توری، اوندا صرف ریٹ جیہڑا نا گھٹیا، ہور کسے چیز دا وی نہیں۔ میں کہیا، السلام علیکم، گوبھی والے، کی حال ہے؟ کی ریٹ ہے؟ 200 روپے تے، 200، 250، 200، 250۔ گوبھی دا جیہڑا ریٹ ہے نا، اوہ ہے، ٹھیک ہے۔ باقی وٹا پایا جے؟ 200 روپیہ، 200 روپیہ کہہ رہے ہیں کہ 200 روپیہ۔ گوبھی دا وٹا ہے۔ باقی انشاءاللہ اگے ویکھو، ساڈا کم ہے تہانوں مال دکھاونا کہ مال کس طریقے آیا۔ بس اک بھنڈی جیہڑی نا، بھنڈی سستی ہوئی ہے، ہور کوئی چیز ایسی نہیں کہ جیہڑا سستی ہوئی ہووے، ٹھیک ہے نا؟ ایہہ کی وٹا پایا ایندا؟ لے، ایہہ 1000 روپے دھڑی نے۔ میں کہنا جی 2000 منگدے پئے نیں، کیہڑے نے؟ اوہ نہیں دے، منگدے پئے نیں کہ کیوں نہیں؟ 1000 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ ایہہ جیہڑا بالکل ایہہ مڈھی دا ہوندا دھنیا، ایہہ ویکھ لو تسی، حساب لا لو کہ ایہہ ریٹ ہے۔ تسی حساب لا لو کہ اینا جیہڑا نا، یکدم اینا جیہڑا نا ریٹ انج چکیا ہے نا کہ کم سارا جیہڑا نا الٹ پلٹ کر کے رکھ دتا۔ السلام علیکم۔ عید دا کوئی سلسلہ ودھایا ہے کہ کونی؟ ریٹ 250 روپے دھڑی۔ 250؟ چلو، بڑی مہربانی کیتی تسی تے یار۔ پیاز وی تحفہ لایا ہے۔ نہیں، تحفہ ایندے چ کوئی شک نہیں۔ باقی دوسرا جیہڑا سودے نا تقریباً مٹر، مٹراں دا کی ریٹ؟ مٹر 400، مرچاں ہیں؟ 300 روپے دھڑی کہ کلو؟ اچھا، میں کہیا اوہ نہ ہووے نا بھئی، اچھا بھئی ایتھے نہیں، پچھے جیہڑے مٹر ہن اوہ بڑے مہنگے ویچدے، تسی 400 ویچدے، اوہ تے 500، 600 وی ہن۔ اچھا، سودے دا فرق۔ اچھا، اچھا، یعنی کہ فرق ہوندا ہے، سودے چ فرق ہوندا ہے۔ اچھا، کئی گھٹ وی دسدے نیں لوک، گھٹ وی دسدے نیں، لیکن اج زیادہ لوک اینے خاص نہیں ہے، لوک بس زیادہ تھوڑے بہت لوک ہن، اینے زیادہ نہیں لوک کہ جیہڑا ہے بھئی آکھو نا بھئی بہت زیادہ لوک ہن، نہیں، پر روٹین دے مطابق جیہڑا نا چلدے پئے، کیونکہ زیادہ لوک تاں جیہڑے نا گھر چلے گئے نیں۔ بھائی صاحب، بینگن کی ریٹ ہے؟ 100 روپے کلو۔ 500 دی دھڑی؟ ٹینڈیاں؟ 300۔ ٹینڈیاں 300۔ اچھا، کدے 300، کدے 250، اس طریقے رلا ملا ہے مسئلہ۔ ایہہ نہیں ہے۔ میں کہیا کی وٹا پائے پیاز دا؟ اج دو چیزاں تے زیادہ رش ہیگا، مرچاں تے، مرچاں ہو گئیاں تے دھنیا ہو گیا بس۔ او کیا سرکار، بینگن؟ بینگن 600، ٹینڈیاں پچھے پئی اے تیرے۔ کنولیاں کی ریٹ ہے؟ اوہ 100 روپے۔ دوسرا ٹماٹر 400 دی دھڑی۔ گھیا، گھیا 600۔ ایہہ تقریباً جیہڑے نا سودے، ایہہ اوتھے ہی ہن۔ ہاں، جیہڑا بینگن ہے نا، ایندا 200 روپیہ ریٹ ودھیا، 400 توں 200 ہویا۔ اینا کو صرف ایندا ریٹ ودھیا ہے۔ باقی انشاءاللہ اگے ہور وی مزید پتہ کراں گے سودیاں دا، کیونکہ اج سودے اونے زیادہ نہیں ہن کہ جنا بڑی تے بہت زیادہ سودے ہون، نہیں، بس نارمل سودے ہن، روٹین دے مطابق سودے ہن جیہڑا نا اس ٹائم جیہڑا نا چلدے پئے۔ باقی ساڈی کوشش تاں ہوندی ہے کوئی سودا ایسا رہ نہ جاوے، لیکن جیہڑے سودے ہن اوہ انشاءاللہ اسی پچھاں گے۔